وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ شعبان المبارک دا ماہ مکرم تشریف لکے آیا اور اپنی پوری رحمتان و برسا کے واپس تشریف لکے جا رہے ہیں رمضان المبارک دا ماہ مکرم دی آمد جدو آسمان پہ اور فضا بزرگ لوگ کہندے نے کہ بارش ہون والی ہے تو بدلاں دا چھا جانا اس بات دی دلیل ہوندے کہ بارش آمن والی ہے جدو شبان آ جائے تو انج سمجھو بدل ہو گئے نے تو رحمت دی بارش وسن والی ہے تو رمضان المبارک دا ماہ مکرمان قریب تشریف لکے آ رہے ہیں نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آپ بھی رمضان المبارک دے آمد تو پہلے اپنی امت نو اپنے صحابہ نو اپنے غلامہ نو تیار فرما دے سن خطبہ دے دے سن استقبال رمضان شریف واسطے تو نبی کریم علیہ السلام دی سنت مبارکہ دے تحت اج اسی بھی استقبال رمضان شریف دے واسطے اج دا خطبہ جمعۃ المبارک رمضان شریف دی تیاری واسطے کرنے کہ رمضان شریف تو پہلے سانوں کیویں تیاری کرنی چاہیے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام فرمایا اے ایمان والو تہاڈے تے اللہ نے روزے فرض کر دیتے کما کتب علی الذین من قبلکم فرمایا جس طرح تہاڈے تو پہلے لوگاں تے میں روزے فرض کیتے لعلکم تتقون تاکہ تسی متقی اور پرہیزگار بن جاؤ تو سب تو پہلی بات ایک کہ رمضان شریف دا ماہ مکرم تشریف ہی اہل ایمان واسطے لے کے آیا ہے اے اللہ نے فرض روزے ایمان والے تے کیتے یہ بھی پتہ لگ گیا کہ صرف ساڑھے تھے نہیں اللہ نے پچھلی قوموں تے بھی فرض فرمائی گو کہ انہاں دی کفیت مختلف سی اور تیسرا پتہ یہ لگا کہ لعلکم تتقون رمضان شریف آ رہے سانو متقی بناون واسطے پرہیزگار بناون واسطے رمضان رمضان دے اندر نکلے رمضان چو نکلیا رمضان دا معنی جلا دینا ساڑ دینا جس طرح کہ اللہ دی تجلی نے کوہ تور نو جلا دیتا شب معراج جبریل نے عرض کی تھی یا رسول اللہ جے میں ایک قدم بھی اگے اٹھاواں تے سونیا میرے پر جل جاندے نے او دی تجلی دے نال اور میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جے رب پردہ اٹھا دے نا تے ساری کائنات جل جاوے تو رمضان چو نکلیا رمضان دا معنی جلا دینا ساڑ دینا اے آیا ہے گناہاں نو ساڑن واسطے سارے سال دے گناہاں نو ساڑن واسطے رمضان شریف دا ماہ مکرم آ رہے
مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ فرما دینے کہ اگر اللہ دا ارادہ اس امت نو دوزخ وچ جلاون دا ہوندا تے رب اس امت نو کدے رمضان شریف دا مہینہ نہ عطا کردا. رمضان دا مہینہ عطا کر کے اللہ یہ دسنا چاہتا ہے کہ میرا تہانوں دوزخ وچ ساڑن دا کوئی پروگرام نہیں. یہ رمضان شریف دے کے رب نے سانو دسیا کہ میرا کوئی پروگرام نہیں تہانوں دوزخ وچ ساڑن دا. نبی کریم علیہ السلام رمضان شریف دے آمد تو پہلے رمضان شریف دی تیاری شروع فرما دیں سن. اور میں تے کتابہ دے اندر پڑھے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے آپ دے اصحاب دا معمول سی کہ 6 مہینے رمضان شریف دے آن دا انتظار تے خوشی منان دے سن. تے رمضان شریف چلا جاندہ سی تے 6 مہینے رمضان دی جدائی چ دکھی رہن دے سن. ایسا ماہ مکرم کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے منبر ختم نبوت بیٹھ کے فرما صحابہ تو ہاڑے کو ایک مہینہ تو شریف لکے آنے والا ہے. تیاری کروا رہے میرے نبی رکن حضور نے رمضان شریف دی تیاری پہلے کروائی. حضور نے فرمایا تو ہاڑے کو ایک مہینہ آمن والا ہے. سرکار نے ارشاد فرمایا کہ یہ مہینہ ایسا مہینہ ہے کہ جدے ایک نیکی دا ثواب 70 گنا ہو جاوے گا. نفل دا ثواب اللہ فرض جتنا کر دے گا تے فرض دا ثواب 70 گنا عطا فرما دے گا. تے جے او دی رحمت نو مزید ترس آ جاوے تے بغیر حساب تو ایک نیکی کر رب تینو بغیر حساب اجر عطا فرماوے گا. نبی کریم علیہ السلام رمضان شریف دا استقبال انج فرما دنے کہ جدوں رجب دا مہینہ چڑھ دے نا یعنی رمضان شریف تو 2 مہینے پہلے یعنی اے شعبان تو پہلے رجب سی نا. رجب دا مہینہ جدو آندہ تے نبی پاک دعا کی کر دینے حضور عرض کر دینے اللہم بارک لنا فی رجب ساڑھے رجب اچھ برکت عطا فرما و شعبان تے شعبان چھ برکت عطا فرما وَبَلِّغْنَا رمضان تے سانو رمضان تک بہترین انداز نال پہنچا. یعنی رمضان شریف تو 2 مہینے پہلے میرے نبی رمضان شریف دے آمن دیاں یہ دے استقبال دیاں تیاریاں شروع فرما دے دینے. چند دن رہ گئے رمضان شریف دے تشریف لکے آمنے چھے جے تیاری کر لئی تے فابے ہاتھ نہیں کی تھی تے آج تو تیاری شروع کر دیو. تیرا گھر دا ماحول وے کہ کسی نے پتہ لگے کسی مومن دا گھر ہے ایمان والے دا گھارے کے دے گھر رمضان شریف دی تیاری شروع ہو گئی ہے. قول ہے دیوالی صلی اللہ علیہ وسلم 2 مہینے پہلے تیاریاں شروع فرما دے دے. رمضان شریف آؤندہ 6 مہینے خوشیاں منا رہے جاندہ تے 6 مہینے صحابہ دکھی رہ دے دے. نبی کائنات صلی اللہ علیہ وسلم رمضان شریف دا مہینہ اے نہیں کہ جدو روزے فرض ہوئے تے رمضان شریف دے نال میرے نبی دا پھر پیار ہویا. نہیں رمضان شریف ایسا ماہ مکرم ہے کہ اعلان نبوت تو پہلے او جڑا غارِ حرا دے اندر جا کے میرے نبی 1 مہینہ عبادت فرما دے سننا او مہینہ رمضان شریف دا سی. تسی نہیں بولے سبحان اللہ. اجے روزے نہیں آئے تے تواڈی سبحان اللہ دا حال ہے. جو روزہ رکھ کے آئے تے پھر میں سوچی پہ گیا ان کی بن سی. ہاتھ چوک کے بولو سبحان اللہ. میں تواڈے ذوق دی گفتگو کرانگا. میں رمضان شریف دی تیاری کرانی اپنی ملت دے نوجواناں تے بزرگاں نو. غارِ حرا دے اندر اعلان نبوت تو پہلے 1 مہینہ جڑا میرے نبی اعتکاف فرما دے سن او مہینہ رمضان شریف دا سی. پتہ لگیا کہ صرف روزے دے آمن دی وجہ تو میرے نبی تے رمضان دا تعلق نہیں. روزے آمن تو پہلے بھی کملی والے دا تعلق رمضان نالے. رمضان شریف دے نال میرے نبی دا تعلق اعلان نبوت تو پہلے دا ہے. روزے تے فرض ہوئے جدو نبی پاک ہجرت کر کے مدینہ طیبہ آئے تے ہجرت دا 2 سال سی. سوموار دا دہاڑا سوموار دا دن جدو میرے نبی تے نبوت دا اعلان کرنا اقرأ بسم ربک الذی خلق دا پیغام آیا غارِ حرا چ او بھی سوموار. جدو میرے آقا پیدا ہوئے او بھی سوموار. جدو رمضان شریف آیا او بھی
سوموار تے پیر دا دہاڑا کون ہے دیوالی تے دوسری ہجری دے سال تے رمضان شریف دے روزے فرض ہوئے امت مصطفیٰ تے یہ آیت پاک ادو نازل ہوئی یعنی میرے نبی دی حیات طیبہ جو تقریباً 9 مرتبہ رمضان شریف دے روزے آئے 9 سال میرے نبی نے رمضان شریف دے روزے اپنی حیات ظاہری دے اندر رکھے ہن پڑھا قرآن بھائی اچھا بولو سبحان اللہ بولو ثواب سمجھ کے بولو سبحان اللہ اللہ کریم نے قرآن مجید دے اندر جدو رمضان شریف دا ذکر فرمایا اللہ نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان پروردگار نے فرمایا رمضان دا مہینہ ہے شہر رمضان اے رمضان دا مہینہ ہے انزل فیہ القرآن فرمایا اے دے وچ اساں قرآن نازل فرمایا قرآن نازل فرمایا نوجوانو اللہ دا قرآن بڑی فضیلت والی کتاب ہے پروردگار نے ارشاد فرمایا ولا رطب ولا یابس الا فی کتاب مبین کل صغیر وکبیر مستطر ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین کل فی کتاب مبین پروردگار نے فرمایا سارا کچھ قرآن دے اندر اللہ نے قرآن چ سارا کچھ بیان فرمایا نوجوانوں سیال کوڑ دے رہنے والے قرب و جوار دے آنے والے اللہ نے قرآن دے اندر عورتوں دی عظمت بیان کی تھی کسی عورت رب نے قرآن چ نام نہیں لیا ایک عورت جدا نام لے کے اللہ نے قرآن چ ذکر فرمایا او دی عظمت نو بیان فرمایا اللہ نے فرمایا وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ فرمایا او عمران دی بیٹی مریم ایک عورت دا نام لے کے قرآن چی ذکر فرمایا نوجوانوں ہر صحابی دا بڑا مقام ہے اللہ نے صحابہ دیاں بڑیاں شانہ بیان کی دیا پر کسی صحابی دا نام لے کے قرآن چی ذکر نہیں فرمایا ایک صحابی ایسے نے جنہ دا نام لے کے اللہ نے قرآن چی ذکر فرمایا فرمایا فَلَمَّا قَضَى زَيْدٌ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر قرآن چے آیا انہاں دا نام لے کے ذکر فرمایا انجی 12 مہینے پیدا فرمائے رب نے 12 مہینے دا ذکر قرآن چے کیتا کسے مہینے دا نام نہیں لیا پر جدوں آئی رمضان دیواری اللہ فرمائے شہر رمضان 12 مہینے جو ایک مہینے دا نام لے کے اللہ نے قرآن چ ذکر فرمایا ایک عورت دا نام قرآن چ ایک صحابی دا نام قرآن چ ایک مہینے دا نام قرآن چ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا اے رمضان جدے بیچ قرآن آیا اے رمضان جدے بیچ قرآن آیا پتہ چلیا قرآن چ رمضان آیا رمضان وچ قرآن سبحان اللہ اچھا بولو جنہوں رمضان شریف دے آمن دی خوشیوں بولے سبحان اللہ یہ تو ہن پتہ لگ جانا کنو کنو خوشی ہے تے کنی خوشی ہے میں ہر سال ایک گل ضرور کرنا چلو ہن تے ماشاءاللہ سردیاں دے روزے آون لگ پے جدو گرمیاں دے ہوندے سن تے کئی بیلی کہندے سن کو نصیباں والا ہی رکھے گا گرمی بڑی ہے پر رکھدا نصیباں والا ہی ہے رکھدا نصیباں والا ہی ہے آری بلالو کے اندر اے رمضان بزرگ مہینہ تے رب سچے فرمایا
مہینیاں وچوں اس اچا رتبہ پایا حضرت محدث ابن جوزی فرما دین اللہ نے یعقوب علیہ السلام نے 12 پتر عطا فرمائے پر 12 وچوں آپ نے یوسف نال وکھرا ہی پیار ہے انجی اللہ نے 12 مہینے پیدا فرمائے پر اللہ نو رمضان نال وکھرا ہی پیار ہے جدوں حضرت یوسف علیہ السلام اللہ دے نبی یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے تے آپ دے ابا جان جدوں مصر آئے اپنے پتر نو تخت دے کے فرمایا جاؤ میرے پترو اج میں 11 پتراں دے گناہ ایک یوسف دی وجہ تو معاف کر دیتے نے وہ حدیث ابن جوزی فرما دینے انجی قیامت نو رب نے فرمانا ہے ایک رمضان دے صدقے میں 11 مہینیاں دے گناہ معاف کر دیں ایک مہینے دے صدقے رب 11 مہینے دے گناہ معاف کر دے گا وہ مہینہ رمضان ہے اور رمضان شریف دا مہینہ ہے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ جدوں آندہ نا رمضان شریف تے قرآن وال جھوک جاندے نے مطلب قرآن مجید دی تلاوت دی اتنی زیادہ تلاوت دن بھی تلاوت رات بھی تلاوت دن بھی تلاوت رات بھی تلاوت میں تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے بارے پڑھیا کہ آپ دے شاگرد جدوں اپنے کام کاج تو فارغ ہو جاندے نا تے مسجد دے چاہ جاندے نے فوراً رمضان شریف چ پوچھنا کیوں تے آپ نے فرمانا کہ جب تک مسجد چ رواں گے گناہاں تو بچے رواں گے ساڈا روزے دی حالت پاک گزرے روزہ پاک گزرے یعنی یہ ساڈے واسطے صحابہ کے بار دا عمل جڑا راہ عمل ہے کہ جدو روزہ رکھ لو وہ کوشش کرو کہ زیادہ وقت مسجد چ گزرے فیس بک تے نہیں ٹک ٹاک تے نہیں یوٹیوب تے نہیں تیرا روزہ رکھ کے وقت مسجد چ گزرے مسجد چ آ جا اپنے کام کاج تو فارغ ہو کے تلاوت قرآن وچ وقت گزار گناہاں تو بچ یاد رکھو گناہ نہ کرنا بھی نیکی ہے جنی دیر انسان گناہ نہ کرے وہ نیکی کر رہے ہیں گناہ نہ کرنا بھی نیکی ہے لہذا روزے دی حالت وچ صرف اے نہیں کہ تسا کھانا پینا چھوڑنا ہے اے دا نہ ہی روزہ نہیں بلکہ تیری زبان دا بھی روزہ تیری اکھ دا بھی روزہ تیرے کان دا بھی روزہ تیرے ہاتھ دا روزہ تیرے دل تیرے تخیل تیرے خیال تیرے پیر دا تیرے سارے جسم تیرے تن دا بھی روزہ تے من دا بھی روزہ جے کوئی تینوں مندہ بولے نا تے حکم پتہ کیے کوئی غیبت کرے کوئی مندہ کوئی گالی دے دے تے او دے نہ لڑنا نہیں رمضان شریف چ جھگڑنا نہیں بس انہوں کہنا بھائی میرا روزہ ہے میرا بس اینا کہنا میرا روزہ ہے ایک کیوں تو شریف لے کے آ رہے دریا بڑے سخی ہوندے نے دریا جو کوئی پانی لے لوے سمندر جو کوئی پانی لے لوے انہیں کدے انکار نہیں کیتا کنویں جو کوئی پانی لے لوے سخی ہوندے نا انہیں انکار کدے دریا ہر ایک واسطے ایک جیسا بہتا ہے دریا بھی سخی پر او سخاوت کرتا ہے کول بلا کے دریا دے کول جانا پوے گا پھر سخی ہے گھر بلا کے دے گا میرے گھر آؤ میرے کول آؤ تو پھر سخاوت کراں گا انجی کعبہ بھی بڑا سخی ہے کعبہ بھی برکتہ والا اللہ نے رضا فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین پروردگار نے فرمایا کعبہ بھی برکتہ والا رمضان بھی برکتہ والا پر کعبہ ایڈا برکتہ والا ہے او دیندا تے برکتاں تے رحمتاں ہیں پر کول بلا کے دیندا ہے جویں دریا سخی ہوندا ہے پر کول بلا کے دیندا ہے بارش او سخی ہے جڑی گھر آ کے دیندی ہے کعبہ کول بلا کے رحمتاں دیندا ہے رمضان گھر آ کے رحمتاں دیندا ہے
سخی رمضان. بولیا جے سبحان اللہ. کعبہ بھی برکتاں والا تے رمضان بھی برکتاں والا. کعبے دا دیدار کر کے بندہ حاجی بندا ہے. رمضان دا ادب کر کے روزے رکھے متقی بندا ہے. او جڑا اللہ دا منشور ہے نا کہ مومن ہر مسلمان مومن بھی ہوئے تے متقی بھی ہوئے. لعلکم تتقون. اور رمضان شریف ہے. حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ چشتیاں دا پیشوا، پاک پتن دی نگری دا دولا، زہد الانبیاء، فرد الفرید، فرد الافراد، فرد واحد، حضرت بابا فرید الدین گنج شکر مسعود رحمت اللہ تعالی علیہ. آپ فرما دے نے کہ معرفت حقیقت دیاں منزلاں ادیاں منزلاں ساریاں عبادتاں نال طے ہوندیاں نے تے معرفت دیاں ادیاں منزلاں صرف روزے نال طے ہوندیاں نے. اے او روزہ جڑا معرفت دیاں منزلاں طے کرا بناندا ہے. جدو آندا نا رمضان شریف دا مہینہ تے میرے نبی دا رنگ فک ہو جاندا ہے، رنگ پیلا پہ جاندا ہے. کیوں؟ علماء نے ایدی توجیحات فرمائیاں. فرما دے نے کہ حضور دا خیال ہوندا سی کہ تیرے رمضان شریف دے اندر طبیعت ناساز نہ ہو جائے، طبیعت ناساز نہ ہو جائے، کوئی بخار نہ ہو جائے، کوئی ایسی بیماری نہ ہو جائے کہ جدی وجہ تو اللہ دا فرض ادا کرن وچ کدھر کوتاہی نہ ہو جائے. حضور تے اس وجہ تو پریشان ہو جاندے نے. تے اسی رمضان شریف آوندا نا تے جڑا چنگا بھلا 11 مہینے رہندا نا کھاندا پیندا، او جدو رمضان دے روزے نہیں نہ رکھدا تے پوچھے کی ہویا، کہندا میرا معدہ خراب ہو گیا ہے. اسی چنگے بھلے بیمار ہو جانے ہیں، جان بوجھ کے بیمار ہو. وہ جھلیا رمضان شریف تے آیا سی تیرا 11 مہینے دیاں بیماریاں دور کرن واسطے. تے تو چنگا والا بیمار بن گیا کہ میں روزہ نہ رکھنا پہ جاوے. یہ تیری بدبختی ہے، یہ بدقسمتی ہے. کئی ظالم اس واسطے بھی روزہ نہیں رکھ دے کہ میں سگریٹ پینا ہے، میرا سگریٹ بغیر گزارا نہیں ہوتا. بڑے ناز نہ کہندے نے مینوں روٹی ملے نہ ملے بس سگریٹ ملنا چاہیے میرا گزارا ہو جاتا ہے. ایڈی بدبختی. یار نبی پاک نے تے فرمایا جب رمضان دا مہینہ آندا تے سلسلۃ الشیاطین یا سلسلۃ الشیطان، شیطانوں پابند سلاسل کر دیتا جاندا ہے، قید کر دیتا جاندا ہے. تے یہ شیطان قید ہو گیا تے تو کیوں نہ کیوں پہ کرنا ہے؟ تو سگریٹ کیوں پی رہے ہیں؟ روزہ کیوں نہیں رکھ رہا؟ کوئی تو نماز کیوں نہیں پڑھ رہا؟ یہ شیطان ہی تینوں بہکا کے گناہ کراندا ہے. تے رمضان شریف دے مہینے چ تے شیطان پابند سلاسل ہے، او تے قیدی بن گیا. پھر تیرے کول گناہ کون کرا رہا ہے؟ پتہ لگ گیا تیرے اندر بھی کوئی شیطان ہے، او تیرا نفس ہے. اتنا مانوس ہو چکے ہیں سیاد سے ہم کہ اب رہائی ملے گی تو مر جائیں گے. اسی شیطان نال اتنے مانوس ہو چکے ہیں کہ ہووے یا نہ ہووے سانو فرق ہی نہیں پیدا. ساری زندگی اس واسطے روزے نہیں کوئی بزرگ رکھ دے کہ سگریٹ پینا میرا گزارا نہیں، تے جے رکھ لیں تے روزہ سگریٹ نال کھول دیں. معاذ اللہ. کسی دن کلیاں بیٹھ کے گنتی کر کے دیکھ لویں، کیلکولیٹ کر کے دیکھ لویں کہ جنہیں زندگی چ تو سگریٹ پیتے نہیں سارے پیسے زندگی چ جمع کردا تے تو تیری بیوی تیرے بچیاں تے تیرے ماپیاں سارے حج کر لینا سی. انہیں پیسے چ حج ہو جانا سی سارے دا. جتنے پیسے نو تو اگ لگا کے پی جانا ہے. پھیپھڑے خراب، کینسر دی بیماری، کھانسی، دماغی بیماری، قلب دی امراض، شوگر، بلڈ پریشر کا دے واسطے سگریٹ پین دی وجہ تو اپنی موت نو آپ آواز دیتی جاوے. سگریٹ پینا تے دیگر دنہ دے اندر بھی برا ہے، پر رمضان شریف دے وچ تے بہت برا ہے، بہت زیادہ برا. میرے نبی نے فرمایا پیاز کھا کے تے لسن کھا کے کوئی ساڑی مسجد چ نہ آوے. کیوں کہ پیاز تے لسن دی بو دی وجہ تو فرشتیاں نو تکلیف ہوندی ہے.
یار یہ پیاز تے لسن حلال چیزاں کھا کے مسجد چاہے تے نبی کریم علیہ السلام نے فرما کہ مسجد چناوے کیونکہ فرشتیاں نو بو دے نال تکلیف ہوندی ہے تے جیڑا سگریٹ ہے ہی مکروہ او جدو تو پی کے مسجد دے چاہے گا روزے دے دار دے قریب جاوے گا تے فرشتیاں نو تیری وجہ تو تکلیف نہیں ہوے گی اج تسی کسی نو تحفہ دیو تے تواڈے سامنے تواڈے تحفے نو اگ لگا دے دوبارہ دیو گے تے رب دیوے تینوں رزق رب تینوں دیوے پیسہ تے تو رب دے پیسے نو سگریٹ بنا کے تے اگ لگا دے میں تے پھر آکھے میری کمائی چ برکت بھی کوئی نہیں پھر آکھے پیر جی مولوی جی آسی صاحب تعویذ لکھ دے منو وظیفہ دسو میری کمائی چ برکت کوئی نہیں آپ تے تو رب دی کمائی تے رب دی رزق نو آپ تے اگ لگا رہے ہیں تے رب تینوں رزق دیوے کیویں رب تینوں کیوں برکت دیوے نا شکری تے رزق دی تو آپ کر رہے ہیں لہذا رمضان شریف دے اندر تہیا کر لو کہ میں سگریٹ چھوڑ دینے نے تو مصمم ارادہ تے کر تے رب کو مدد مانگ کے میرے مولا میری اس کام وچ مدد فرما انشاءاللہ ساری زندگی واسطے سگریٹ چھوڑ جاون گے اور اسا لوگاں نو ویکھیا چھوڑ دیاں لہذا نوجوانوں میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے رنگ فق ہو جاندا ہے حضور دا جدو رمضان شریف دا مہینہ پاک آندا ہے کہ کتنے روزہ نہ چھٹ جاوے کسے وجہ تو جدو رمضان شریف دا مہینہ آندا میرے نبی صحابہ نو مبارکباد دیندے نے دیو گے نا سارے نے ایک دوسرے نے اپنے بچیاں نو رمضان شریف دی مبارک دیو تاکہ جدو تسی بزرگ ہو جاؤ او وڈے ہون تے انہاں نو پتہ ہوے اساں وی اپنے بابیاں نو رمضان شریف دی مبارک دینی ہے اولاد نو خبر ہوے کو مبارک مہینہ آ رہے ہے اے عام دناں ورگے دن نہیں آ رہے کو مبارک دن آ رہے نے مگر اے دا مطلب نہیں کہ اج کل فیس بک تے جڑا کہیا جاندا جی رمضان شریف دی جڑا دوجے نو مبارک دے او دی جنت پکی ایڈی سستی جنت نہیں ہے کسے مہینے دی مبارک دین نال جنت نہیں ملدی اونج سنت ہے میرے نبی دی کہ رمضان شریف دا چاند چڑھدا ہے تے میرے نبی صحابہ نو مبارک باد دیندے نے مگر اے یاد رکھیے فیس بک تے اوتے غلط پوسٹاں کیتیاں جاندیاں کہ رمضان شریف دی جڑا مبارک دیوے ماذ اللہ بعد تے لکھدے نے کہ حضور نے فرمایا ہے کہ انہوں جنت ملدی اے حضور دی حدیث ہے ہی نہیں نہ میرے نبی نے فرمایا ہے ہاں انج سنت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رمضان شریف دی مبارک دینا جدو رمضان شریف دا مہینہ تشریف لکے آدھے نبی پاک دا معمول کیے قرآن مجید تے میرے نبی ویسے ہی بڑا تلاوت فرما دے سن پر جدو رمضان شریف دا مہینہ آدھے نا اینی کسرت نال تلاوت فرما دے نے کہ نبی کریم علیہ السلام ایک قرآن مجید لازمی رمضان شریف چ ختم فرما دے نے آج رمضان شریف دی آمد تو پہلے جمعۃ المبارک دا دن تے آج شام تک نیت کر لو کہ ایس رمضان شریف وچ زیادہ نہیں تے میں ایک مرتبہ پورا قرآن پاک ضرور پڑھنا ہے آج نیت کر لو تے جڑے نہیں پڑھے میں کتاب وچ پڑھیا کہ ایک بابا جی فوت ہو گئے تے انہاں دی قبر وچوں خوشبو آوے سارے لوگ مائی صاحبہ کو لگے تھے آکھے اماں جی بابا جی کیڑے نیکی کر دے سن کہ جس وجہ تو انہاں دی قبر چو بھی خوشبو آندی گئے تے مائی کہن لگی کہ بابا جی قرآن پاک نہیں سن پڑھے پر جدو رات ہوندی تے قرآن مجید کھول کے تے صبح بھی قرآن مجید کھول کے نا تے قرآن مجید دی ایک ایک آیت تے ایک ایک لائن تے ایک ایک حرف دے تے انگلی رکھ کے تے کہندے نے اے میرے رب نے فرمایا ہے سچی فرمایا ہے ہائے ہائے آ میرے رب نے فرمایا سچی فرمایا آ میرے رب نے فرمایا سچی فرمایا قرآن پاک نہیں بھی پڑھے تے پڑھو تے نہیں پڑھ سکتے تے زیارت کرو قرآن دی زیارت کرنا بھی ثواب ہے قرآن دی زیارت بھی کرو لہذا اس رمضان شریف وچ نیت کر لو کہ کم از کم میں ایک مرتبہ تے پورا قرآن مجید مکمل ضرور پڑھا گا یہ نیت کر لو یہ سنت ہے میرے نبی دی ہر سال جبریل میرے نبی نال قرآن مجید دا دور کرنا دے سن یعنی سارا سال میرے نبی قرآن پڑھ دینے رمضان شریف جبریل میرے نبی نو قرآن سنانا ہوندے نے دور کرنا اے حافظ جڑے بچے نے سمجھ گئے کہ دور کرنا حافظاں دے اندر دورہ کرنا مطلب کہ ایک دوسرے نو قرآن مجید سنانا ادنا منزل مضبوط ہوندی ہے رمضان شریف جبریل حضور نہ دورہ کرنا دے سن
آخری سال میرے نبی نے جبریل نے 2 مرتبہ قرآن مجید دا دور فرمایا. اگلی بات سنیے. ہن رمضان شریف دی چونکہ میں تیاری کرانی ہے، میں تانوں او گلاں دس رہا جڑی کملی والے کر دے سن تاکہ ساڈا اوویں دا معمول بن جائے. نوجوانوں کولیں دے والی جدوں رمضان شریف آوندا ہے، حدیث پاک چاہتا صحابہ فرماندے نے رمضان شریف وچ نبی پاک انج سخاوت کردے نے، انج سخاوت کردے نے، انج سخاوت کردے نے کہ تیز آندھی تے طوفان بھی میرے نبی دی سخاوت دا مقابلہ نہیں کر سکدا. عام دناں دے اندر میرے نبی دی سخاوت دا حال ہے کہ نبی پاک انج سخاوت فرماندے نے. یہ حدیث پاک چ آوندا ہے کہ میں موسلادھار بارش وسدی ہے، انج میرے نبی سخاوت کر دینے کہ میں موسلادھار بارش پنجابی چ کہاں جی میں چڑی لگ جاندی ہے. کہ بزرگ کہندے نے جدوں چڑی لگ جائے کئی دن لگاتار بارش ہوندی ہے، کچے مکان وچوں پیندے نے، چھتاں وچوں جاندیاں نے، مکان دیاں چھتاں وچ پانی ٹپکدا ہے. اینی بارش ہوندی ہے جدوں جھڑی لگ جاوے جدوں موسلادھار بارش وسدی ہے. وہ اپنا تے بیگانہ نہیں ویکھدی، اونچا تے نیواں نہیں ویکھدی، وہ گورا تے کالا نہیں ویکھدی، وہ گندا تے پاک نہیں ویکھدی. بارش ہر جگہ وسدی ہے. میرے نبی بھی انج سخاوت کر دینے اپنا بیگانہ ویکھدے ہی نہیں کہ میں موسلادھار بارش وسدی ہے. یہ تے عام دناں چ سخاوت ہے. پر جدوں روزیاں دا مہینہ آوندا ہے میرے نبی انج سخاوت کر دینے کہ طوفان بھی نبی دا مقابلہ نہیں کر سکدے. میرے نبی دے کرم دے دروازے کھل جاندے نے، کرم دے دروازے کھل جاندے نے. وہ نبی جیڑا ایڈا سخی ہے، جیڑا ایڈا سخی ہے، ایک یہودی میرے نبی دا مہمان بن کے آیا کہ گھر وچ کھان واسطے کچھ نہیں. نبی پاک نے اپنے صحابی حضرت ابو رافع نو فرمایا او یہودی دی دکان تے چلا جا، تھوڑا جہا جاؤں یا آٹا ادھارا لے کے آؤ.